دردان کی تے آزمایا اجڑے پجڑے حال ہوتے مو کر ترس ذرا میں کم آسرا دے شاکر ٹر سکدا وہ میں دے نیڑے آ میں کو آسرا دے جتا مئی تس گئے ات سادا کون پڑے کدی کدی مل گیا کم دنیا دے نہیں مک دے کدی مل گیا دنیا دے نہیں مکدے Oh,
Dot com.